والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بعد حمد خدا و نعت مصطفیٰ علیہ تحیت و ثناء، انتہائی محبت لائق جمی حاضرین و ناظرین و سامعین، مالک دا خاص کرم اور فضل اور اس دی مہربانی ہے کہ اس کریم ذات نے سانو رمضان المبارک دا یہ آخری جمعۃ المبارک عطا فرمایا، اور اللہ رب العزت نے سانو اج دا روزہ رکھنا نصیب فرمایا. جنہاں دوستاں نے روزے رکھے نے مالک انہاں دے قبول فرمائے، جڑے نہیں رکھ سکے یا نہیں رکھ رہے مالک انہاں نوں بھی ہدایت اور توفیق عطا فرمائے. مالک ساڈے مرحومین دی بخشش فرما کے سب نو جنت الفردوس دے وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے. مالک ساڈے ملک دی خیر فرمائے، ہر کلمہ گو مسلمان دی خیر فرمائے. میرے بھائیوں، ایک ہوندے نے حقوق اللہ، یعنی اللہ دے حقوق. مثال دے طور تے اگر کوئی بندہ نماز نہیں پڑھدا تو اس نو معافی اللہ کولوں منگنی پوے دی کہ مالک میں نماز نہیں پڑھی، مینوں معاف فرما دے. اللہ نے اگر اپنے کرم دے صدقے معاف فرما دیتا تو اس دی مہربانی، اور اگر مالک بے نمازی نو سزا دے تو او مالک او سزا دے سکتا ہے. اگر کسے بندے نے روزہ نہیں رکھیا تو اس نو معافی اللہ کو منگنی پوے دی کہ سونیا تو مالک کریم رحیم حکیم مہربان ہے، میں روزہ نہیں رکھ سکیا، سونیا مینوں معاف فرما دے. اس کریم نے اگر معاف فرما دیتا تو اس دی کریمی ہے، اور اگر معاف نہ فرمائے تو اس نو پوچھ کوئی نہیں سکتا. لیکن ایک حقوق ایسا ہے، اس نو حقوق العباد کیا جاندہ ہے. اگر بندہ کسے بندے دی حق تلفی کرے دا تو اس بندے کو بھی معافی منگنی پوے دی، پھر مالک کو بھی معافی منگنی پوے دی. مثال دے طور پہ میں نامناسب الفاظ دے وچ کسے نال گل کرنا تے میریاں گلاں دی وجہ تو جس دا دل دکھیا ہے، پہلوں اس بندے کو جا کے معافی منگنی پوے دی. اگر اس معاف کر دیتا تو پھر رب کو معافی منگنی پوے دی. تو دوستان عزیز وقار، حقوق العباد انہاں دے بارے اللہ دے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ، تسی غریب کنوں سمجھ دے ہو، مفلس کنوں سمجھ دے ہو، تنگ دست کنوں سمجھ دے ہو؟ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس بندے کو مالی وسائل تھوڑے ہون، پیسہ تھوڑا ہوئے، رزق تھوڑا ہوئے، اسی اس نو غریب سمجھنے ہاں، مفلس سمجھنے ہاں، تنگ دست سمجھنے ہاں. اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ او بندہ غریب نہیں.
وہ بندہ غریب نہیں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پھر اللہ اور اللہ دا رسول بہتر جان دے غریب کون ہے؟ فرمایا میرے صحابہ قیامت دا دن ہوئے دا ایک بندے دے نامہ اعمال دے وچ نمازاں دیاں بھی نیکیاں ہون دیاں، روزیاں دیاں بھی نیکیاں ہون دیاں، تلاوت قرآن دیاں بھی نیکیاں ہون دیاں، حج اور زکات دیاں بھی نیکیاں ہون دیاں، روزیاں دیاں بھی نیکیاں ہون دیاں، صدقہ و خیرات دیاں بھی نیکیاں ہون دیاں۔ اتنیاں نیکیاں لے کے اللہ دی بارگاہ وچ حاضر ہوئے دا، لیکن او دیاں نیکیاں کسے اور نو دے دیتیاں جان دیاں اور دوجیاں دے گناہ انہوں دے دیتے جان دے۔ نیکیاں ہون دے باوجود، نمازاں روزیاں ہون دے باوجود اے دے نامہ اعمال دے وچ گناہ ہون دے، نیکی کو نہ ہوئے۔ صحابہ حیران، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کس طرح ہو سکتا ہے؟ فرمایا اس بندے نے نماز بھی پڑھی ہوئے دی، اس بندے نے روزے بھی رکھے ہون دے، اس بندے نے حج بھی کیتے ہون دے، اس بندے نے قرآن مجید دی تلاوت بھی کیتی ہوئے دی، صدقہ و خیرات بھی، زکات عشر فطرانہ بھی ادا کیتا ہوئے دا، لیکن اس اپنے بھائی دا حق بھی ماریا ہوئے دا، اس کسے دا دل بھی دکھایا ہوئے دا، اس کسے دا راہ بھی ڈکیا ہوئے دا، اس کسے نو گالم گلوش بھی کیتا ہوئے دا، اس کسے دا گلمہ بھی پھڑیا ہوئے دا، اور کسے نو اس پورا بھلا بھی کیا ہوئے دا۔ جس وقت وہ اپنیاں نیکیاں لے کے اللہ دی بارگاہ وچ جاوے دا، یا اللہ میرے کول اتنیاں نیکیاں نے، میں حج بھی کیتے نے، روزے بھی رکھے نے، عمرے بھی کیتے نے، نمازاں بھی پڑھیاں نے، سونیا میری بخشش فرما دے۔ ایک بندہ آ جاوے دا، یا اللہ اج قیامت دا دن ہے، سونیا مینوں انصاف چاہیے دا، میرا رب فرمائے دا دس تیرے نال کی ہویا؟ یا اللہ میں غریب سا، اے امیر سی، میں ضرورت مند سا، محتاج سا، اے کول پیسہ سی، اے کول طاقت سی، میں گزر رہا سا، اس میں گال کٹی سی بلا وجہ، میرا اس دل دکھایا سی، میرا اس راہ ڈک دیتا سی، مینوں اج انصاف چاہیے۔ اوتھے اے نہیں چلنا کہ اے ہن اپنی برادری دا بندہ ہے تے اے دی طرفداری کریے، اے تیرا اور میرا تے اصول ہو سکتا ہے، تیرا اور میرا تے رواج ہو سکتا ہے، تیری اور میری تے سوچ ہو سکتی ہے، لیکن اوتھے تیرے اور میرے رواج، تیریاں اور میریاں سوچاں، تیرے اور میرے اصول کام نہیں ہونے، اوتھے قانون چلنا ہے، اصول چلنا ہے، اللہ اور اس دے رسول کا چلنا ہے۔ اوتھے نہیں ہونا کہ اس بندے نے کل نو کم ہونا ہے، نہیں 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 نہیں، رب فرمائے دا دس ایدہ راہ ڈکیا سیا، اینو گال کٹی سیا، ایدہ گلمہ پھڑیا سیا، اور بندہ عرض کرے دا ہاں یا اللہ کیتا سی، اللہ فرمائے دا چل ایدے کو معافی مانگ، جس معاف کر دیتا دے ٹھیک ہے، اور بندہ کہے دا یا اللہ میں معاف کرنا لیکن میری ایک شرط ہے، میرے گناہ اینو دے دیتے جان، اے دیاں نیکیاں میں نے دے دیتیاں جان۔ گالی سمجھ آ رہی ہے؟ او دیاں نیکیاں اس بندے نو دے دیتیاں جان دیاں جدے تا ظلم ہویا سی، اور اس دے گناہ اے دے کھاتے چھپا دیتے جان دے۔ او بندہ ٹوڑ دے دا، اے کہے دا یا اللہ نیکیاں تے آجے بھی میریاں ڈھیر نے، سونیا میری بخشش فرما دے۔ ایک اور بندہ آ جاوے دا، یا اللہ میں انصاف چاہنا، میرا مالک فرمائے دا بندے دس، وہ بندہ کہے دا یا اللہ اے زمیندار سی میں غریب سا، میں بکریاں رکھیاں، اے دی فصل وچ میریاں بکریاں وڑ گئیاں سی، نقصان تھوڑا آیا سی، اس میں نو گاڑاں بھی کڑیاں، اس میں نو تھپڑ بھی مارے، میریاں بکریاں بھی اس کھو لئیاں، نقصان تھوڑا سی،
ظلم زیادہ ہویا ہے۔ اللہ فرمائے دا کی چاہنا ہے؟ اور بندہ عرض کرے دا یا اللہ میں چاہنا اے دیاں نیکیاں میں نے دے دیتیاں جان، میرے گناہ سارے انہوں دے دیتے جان۔ چند دن پہلے دا واقعہ، کوئی لمبی چوڑی گل نہیں، کوئی کئی سال پہلے دی گل نہیں، چند دن پہلے دی گل ہے۔ ساڈے ملک دے وچ روزیاں دے مہینے ضلع مظفر گڑھ دے وچ ایک 14 سال دے بچے دیاں بکریاں ایک زمیندار دی فصل داخل ہو گئیاں، اس بچے نو پھڑ کے درخت دے نال پھا دے کے مار چھڑیا۔ باوجود اس دے اسی روزے بھی رکھنے ہیں، نمازیں بھی پڑھنے ہیں، صدقہ و خیرات بھی، عشر و زکات بھی، فطرانہ بھی، سب کچھ ادا کرنے ہیں۔ دوستان نزی بکار تیریاں اور میریاں نمازاں، روزے، حج، زکات، عشر، فطرانہ، صدقہ و خیرات کسے کم دا نہیں جدو تیرے اور میرے سینے وچ اللہ دی مخلوق دے نال پیار دا جذبہ موجود ہے۔ ایک ایسی انسانیت ہے، ایک ایسی مسلمانیت ہے کہ بکریاں فصل کی داخل ہو گئیاں نے اور اسی انہوں درخت نہ لٹکا کے تے سزائے موت سنا رہے۔ پھر اسی آنے آ کے پتہ نہیں کیڑی غلطی ہو گئی ہے، رزق بڑا سمجھ نہیں ہوندی، آندا کدو تے جاندا کدے پیا۔ اور پھر وہ غریب سی، اگر وہ طاقتور گھرانے دا ہوندا، امیر گھرانے دا ہوندا، ساڈی میڈیا بھی گل چک لینی سی، میڈیا بھی گل بڑا چڑھا کے پیش کرنی سی، لیکن وہ غریب سی۔ وہ بندہ اللہ دی بارگاہ دے وچ یا اللہ میریاں نیکیاں آجے بھی نے بخش دے، ایک اور بندہ آ جاوے دا، یا اللہ زمین میری سی، نام میرے سی، وراثت میری سی، لیکن اس بندے کو سیاسی طور تے طاقت سی، قوت سی، پاور سی، اس بار میل ملا کے پیسہ دے کے میری زمین تے قبضہ کر لیا۔ سونیا ہے میری سی، قبضہ ایدہ سی، ہے میری سی، باندھا اور کھاندہ ایسی۔ اللہ فرمائے دا تو کی چاہنا ہے؟ وہ بندہ عرض کرے دا مولا میں چاہنا اے دیاں نیکیاں جو میں نے دے چھڑ، میرے گناہ انہوں دے چھڑ۔ جس بندے ایک گیٹھ بھی کسے دی زمین نجائز، قلعے دی گال نہیں، قلعہ تے بڑی دور ہے، ویہ دی بھی گال نہیں، ویہ بھی بڑی دور ہے، مرلے دی بھی گال نہیں، کنال دی بھی گال نہیں، صرف ایک گیٹھ زمین کسے دی ناجائز کھا لئی، قبضہ کر لیا، یا شاملات سی اس نو اپنے تصرف چلائے اندہ او دے قبضہ کر لیا۔ گورنمنٹ دی زمین سی، اس کیا کہ مینوں کیڑا کسے پوچھنا اس وال لئی، بندیاں گلاں کیتیاں تو نجائز بڑی ہے، ایسا کہ جاؤ کھیڈو جا کے جو کچھ ہوندا جے کر لو۔ اللہ دے محبوب نے فرمایا کسے بندے ایک گیٹھ بھی زمین اگر ناجائز کسے دی کھا لئی، قبضہ کر لیا، قیامت والے دن اس ایک گیٹھ زمین نو اللہ رب العزت بہت بڑا توق بنا کے وہ گل وچ پائے گا اور فرمائے گا پھر تاکہ میدان معاشر دے وچ موجود ہر بندے نو پتہ لگے اے او نمازی ہے
یہ او روزے دار ہے، یہ او شریف ہے، یہ او معزز بندہ ہے جڑا زمینہ تے قبضہ کرے۔ اسی سمجھنا وہ بندہ شریف ہے، یہ بندہ سنجیدہ ہے، گفتگو اچھی کرتا ہے، کسے نہ لڑائی جھگڑا نہیں کرتا، مسکرا کے ملتا ہے۔ نہیں جے کو وعدہ گھاٹا کیتے ہیں نا تے اوتھے شرافت کام کو نہیں ہونی۔ اللہ دے محبوب نے فرمایا او دیاں ساریاں نیکیاں انہاں نو دے دتیاں جان دیاں جنہاں تے اے ظلم کیتا سی، اور انہاں دے سارے گناہ اینو دے دیتے جان دے، اے دی نیکی کوئی نہ روے دی، انہاں دے گناہ کو نہ رہن دے۔ اور سونے نبی نے فرمایا میرے صحابہ سنو، اے بندہ جڑا ہے اے غریب اور مفلس ہے جڑا نیکیاں لے کے بھی جاوے دا لیکن نیکی روے دی کوئی نہ، نامہ اعمال دے وچ گناہ ہی گناہ۔ دوستانے دی وقار، حضور علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوے دا ایک بندے نو اللہ دی بارگاہ پیش کیتا جاوے دا، اللہ فرمائے دا ہمیں 10 کنیاں نیکیاں نے، فرشتے عرض کرن دا یا اللہ دیاں اتنیاں نیکیاں نے، مالک فرمائے دا ایک نیکی گھٹ ہے، نیکی پوری ہوئے تو جنت لبے دی، یا بھائی کسے پاسوں نیکی لایا ایک اور تینوں جنت مل جاوے دی، او بندہ سوچے دا بھئی اے تے ایڈی گل ہی کوئی نہیں، میری اتنی ڈھیر برادری ہے، میں بس سامنے ہی ہونا ہے، انہاں تے نیکیاں دی پانڈ میرے سر تے رکھ چھڑنی، جنہاں واسطے عدالتاں جھوٹیاں قسماں چاندا رہا، جنہاں واسطے عدالتاں جھوٹیاں گواہیاں دیندا رہا، جنہاں واسطے پرے وچ بہ کے کوڑ ماردا رہا، تے ایڈی برادری یہ نیکی بھی کو نہیں دین لگا، جنہاں واسطے میں نہیں سٹاں کھادیاں نے، تے نیکی جے انہاں نہ دتی تے میرے گھر والے نے، میری ماں ہے، میرا باپ ہے، میرے بیٹے نے، میری اولاد ہے، بیوی ہے، میں تو نیکیاں نہیں لے آنیاں نے کہ مالک نے ویکھ کے خوش ہو جانا، اور ٹر گیا، برادری نو کٹھا کیتا، کیا تواڈے واسطے جھوٹیاں گواہیاں دتیاں، جھوٹیاں قسماں چاہیاں، جنہاں تے تساں کیس کیتے اسی سچے ہو سن جھوٹے تسی سو، میں پھر بھی تواڈے نال رہا، میری برادری ہے، مینوں ایک نیکی چاہی دیئے، انہاں کیا باسی سارے پھسے ہی تیری وجہ تو وہاں، تو ادن جھوٹ نہ ماردا تے آج اساں بھی بچ جا، تو ادن عدالت میں جھوٹی گواہی نہ دیتی ہوندی اساں بھی بچ جانا سی، جھوٹیاں قسماں پرے وچ نہ چاہیے ہوندیاں اساں بھی بچ جانا سی، اسی تے پھسے ہی سارے تیری وجہ تو۔ اسا کہتا کمال ہو گیا، میں دنیا میں تہاڈی طرفداری کردا رہا، تسی اج گناہ بھی سارے میرے پیٹے پہ پاندے ہو۔ اور جاویدہ اپنے باپ کو ابا جی بڑا پیار کرتے سو، نیکی دبو ایک، ابا جی آکھیا پتر میں پھسی ہی تیری وجہ تو سا، گناہ تو کرتا سا، برائیاں تو کرتا سا، صفائیاں میں دیندا سا، جے ادو میں سچ بولے ہوندا نا تے اج تم ہی بچ جانا سی، میں بھی بچ جانا سی۔ او جائے ماں کو اما جی ایک نیکی، مائی علی فرمان دے میرے کو آپے کو گھاٹے تے میں آپ تیرے لاؤن لگی سا میں نیکی دے، او پراواں کول جاوے دا پرا کھندے جدو باپ فوت ہو گیا سی، تو وڈا سا، تیرا شناختی کارڈ بنیا سی، تو فلانے مرلے تے بھی فلانے پلاٹ تے بھی قبضہ کر لیا،
جدو ساڈے شناختی کارڈ بنے تو مکر گیا یہ نہیں ہوندہ ہے ماحول ویہاں کوئی نہ اکثر وڈے ساریاں دی گل نہیں اکثر وڈے اپنے وڈے پن دا فائدہ چک جاندے نے کوئی نہ نالے بھی جاندے نے وڈا میں سا کماندہ میں سا تساں تے کمانا ہی آج شروع کیتا ہے نہ میرے بھائی ایتھے گل کمان دی نہیں وڈی اور نکے دی گل نہیں جیڑا حق وڈے دے انہوں دو جیڑا نکے دے انہوں دو پوری کائنات دا مالک جنت عطا فرمائے او ساریاں کول پھر ٹور کے برادری بھی جواب دے چھڑیا ماں پیو بھی جواب دے چھڑیا بھائیاں بہناں بھی جواب دے چھڑیا بیوی بچیاں بھی جواب دے چھڑیا ادوں پھر ذہن دے وچ گل آئی و گلاں تے سچیاں میں سندا سا جمعے تے جاندا سا تے گلاں تے سچیاں سندا سا کول دے ختم تے جاندا سا تے گلاں تے سچیاں سندا سا تے میں کڑیندا سا مینوں غصہ لگدا سی و اے کیڑیاں گلاں نے سمجھ تے اج پہ ہوندی ہے و گلاں تے وہی سچیاں لیکن اج کر میں کو نہیں سکدا اس پریشانی دے وچ اس ٹینشن دے وچ اوے دا ایک بندہ آ جاوے دا کہے دا میرے بھائی پریشان کیوں میں وہ آکھے دا نیکی ایک گھاٹے وہ بندہ نیکی نہیں پیا دیندا پریشان اس تو ماں وہ آکھے دا یار تیری ایک گھاٹے جنت نہیں ملدی پئی میرے کو ہے ہی ایک جے تینوں نہیں ملدی پئی تو مینوں کتھے ملنی ہے انج کر میری ایک نیکی تو لے جا جا جنت وہی ٹور جا میرے واسطے جو فیصلہ ہویا مینوں منظور ہے اس نیکی لئی اللہ دی بارگاہ دے وچ سونیا تیرے حکم تے عمل کیتا نیکی لے آندی ہے ہن جنت دا ٹکٹ عطا فرما میرا مالک فرمائے دا اللہ نو پتا تے ہے نا اینو ساریاں بندیاں جواب دے چھڑیا اج کام ہو آیا ہے جدہ اس کدی نہیں سی کام کیتا تے جنہ دے کرتا سی وہ نہیں آئے جدہ اس کدی نہیں سی کیتا جنہوں جانتا نہیں سی یا جو کام آ گیا اللہ فرمائے دا نہیں جدہ کو نیکی لے کے آیا انہوں بھی لے کے آ وہ بندہ پھر واپس جائے دا انہوں دوے دا آجا تینوں رب بلاندہ پیا مالک فرمائے دا 10 کھاں میرے بندے جدو ساریاں جواب دیتا ساریاں نہ کیتی سارے چھڑ گئے تینوں کس چیز نے مجبور کیتا تو اپنی نیکیاں دے والے اس کیا یا اللہ میں ویکھیا میں سوچیا اے دی ایک گھٹ سی تو جنت نہیں سی مل دی میرے کو تے آئی ایک تو میں نو کس طرح مل جانی سی تے سونیا میں آکھیا کہ ساری زندگی چنگا تے کونے کیتا تے آج میں چنگا کار چھڑا میں اپنی نیکی یہ نو دے چھڑی ہے اللہ فرمائے دا میرے بندیاں جو میں فیصلہ فرماما قبول کرو دے انہیں عرض کی تھی یا اللہ تو رب ہے تو مالک ہے ہر چیز تیرے ہاتھ وچ جو فیصلہ فرمائے سانو منظور ہے مالک فرمائے دا تینوں جنت دے دیتی اس وجہ تو کہ تیریاں نیکیاں پوریاں ہو گئیاں نے تینوں جنت دے دیتی اس وجہ تو کہ میرا وعدہ ہے جیڑا میرے بندیاں نال دلوں پیار کرتا میں اس سے راضی ہو جائے تو اج دے دن میں اپنا نہیں ویکھیا میری مخلوق دا بھلا کیتا اپنا نہیں ویکھیا میرے بندیاں دے نال محبت دا اظہار کیتا جا ایک نو نیک
نیکیاں دی وجہ تو ایک نو ہمدردی دی وجہ تو میں جنت عطا فرما دوں۔ تو میرے بھائی اگر قیامت والے دن کو بندہ اپنی نیکی دوجے نو دے چھڑدا ہے تے مالک اتنا کرم فرماندا ہے تے اج اس دنیا وچ رہ کے اللہ دی مخلوق دے نال قریبی رشتہ داراں دے نال مسکیناں غریباں اور یتیماں دے نال دلوں پیار کراں دے مالک کتنا راضی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ایک فاحشہ عورت بے حیا عورت وہ جا رہی سی، اس ویکھیا ایک کتا ہے، پیاس کی وجہ تو او دی زبان منہ چو باہر نکلی ہے، اس کتے نو پانی پیایا۔ مالک نے فرمایا جبرائیل جا اے دی روح قبض کر لے۔ سونیا کیوں؟ فرمایا اس کی بخشش فرما دیتی ہے۔ اگر کتے نو بندہ پانی پیاوے تو مالک اتنا اجر عطا فرماندا ہے، لیکن شرط ہے بے کہ رضا سونے دی ہوے، شرط ہے بے کہ دل وچ خلوص ہوے تے پھر وکھاڑے واسطے نہیں، لوکاں نو وکھان واسطے نہیں میں پانی پیا رہا، نہیں، اس تو کہ میرے مالک دا حکم ہے اور مینوں وہ دی رضا چاہیے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبرائیل تینوں اگر اللہ اختیار دوے دنیا وچ آن دا جا کو نیکی کر، تو کیڑی نیکی ہے جیڑی تینوں پسند ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں پسند ہے بے میرے ہاتھ وچ جگ اور گلاس ہوئے اور اللہ دی رضا واسطے اللہ دے بندیاں نو اللہ دی مخلوق نو میں پانی پیا، لیکن رضا او دی ہوئے تے پھر۔ میرے بھائیوں ایک بندہ فوت ہو گیا، کچھ دنوں بعد او دے کسے دوست نے خواب وچ ویکھیا کہ بندہ عذاب دے وچ مبتلا ہے، عذاب دے وچ گرفتار ہے۔ اس پوچھیا کہ تیرے نال کی ہویا ہے؟ اس کیا جس دن دا فوت ہویا میں مسلسل تکلیف دے وچ تنگی دے وچ، اس طرح کر میرے گھر جا اور میرے گھر والوں نو جا کے کہہ کہ میرے واسطے کو پڑھن کو صدقہ و خیرات کرن تاکہ مالک میرے تے کرم فرمائے۔ اس کیا کہ تیرا گھر کتھے اور کون ہے؟ اس اپنا ایڈریس دیتا اور دسیا میری صرف ایک بچی ہے، انہوں جا کے میرا پیغام دے دینا ہے۔ یہ بندہ دوسرے دن وہ گھر ٹر گیا، پوچھیا جا کے انہیں کہا کہ جس دن دا بندہ فوت ہویا ہے اس دی بچی پچھوں آوارہ ہو گئی ہے، اس راہ تے ٹر پئی ہے جس راہ تے شیطان ٹردا ہے، اس نو تے سیر نال دلچسپی کوئی نہیں جو کو پڑھے کو پڑھائے کو ختم آکھے کو نیکی دا کام کرے کو صدقہ و خیرات کرے، او تے صبح گناہ شام گناہ رات گناہ ہر ویڑے گناہ۔ خیر اس کیا کہ میں پیغام دینا اگلے دی نیکی یا گناہ نال مینوں کی غرض ہے؟ ساڈی یہ عادت ہے نا، اسی جدو کسی نو ملن جاویے دوجے کو گل سنیے نا بغیر تحقیق تو ہی اسی فتویٰ لا چھڑتے، سنیاں سنائیاں گلاں تے فتوے، حقیقت ہے یا نہیں، تحقیق ہے یا نہیں، اصلیت ہے یا نہیں، بس سنی تے
فتوا لا چھڑیا، سنی فتوا لا چھڑیا، میرے کو بیٹھا ہے، میں کسی دے خلاف گل کیتی بس اس اونجی سمجھ لیا، تواڈے کو بیٹھا ہے اس میرے خلاف گل کیتی انجی سمجھ لیا، تحقیق نہیں کسے کیتی، حقیقت اور اصلیت کی ہے، اس جانن دی کسے کوشش نہیں کیتی۔ اللہ نے فرمایا، اللہ دے محبوب نے فرمایا، جیڑا بندہ بغیر تحقیق تو، بغیر ریسرچ تو، بغیر اصلیت اور حقیقت جانے تو گل کرتا ہے، وہ بندہ ان قریب گمراہ ہو گیا۔ اسی انج کرنے ہیں کوئی نہ، سنیاں سنائیاں تے فتوے، سنیاں سنائیاں تے عمل، سن سنا کے گلا، حقیقت کی یہ پتہ ہی کوئی نہیں۔ اس کیا کہ مینو اس چیز نال کو نہیں غرض کہ او نیک ہے یا بد ہے، او گناہگار ہے، سیاہکار ہے، بد کردار ہے، بد اخلاق ہے، یا او اچھی اخلاق کر رہی ہے، میں تے اس تے باپ دا پیغام دینا ہے۔ او بندہ ٹر گیا، ویکھیا کہ او چند نوجوان اور آوارہ قسم دے لڑکے اونا دے نال کسے نہر دے وچ نہا رہی سی، او دی حالت ویکھن والی نہیں سی، اس پرا منہ کر کے او دے باپ دا پیغام دیتا کہ میری بچی تو عیش و عشرت دے وچ مصروف ہے، تو گناہاں دے وچ مصروف ہے، مستیاں دے وچ مصروف ہے، اور تیرا باپ عذاب قبر دے وچ گرفتار ہے۔ اسی سمجھنے آ کہ گھوڑیاں دی بھاج کرائی اپنے مرحومین دی بخشش واسطے کہ وہ بخشے جان دے، کرکٹ میچ کرایا تو بخشے جان دے، کبوتران دی بازی یہ فلاں مرحوم واسطے کہ وہ بخشے جان دے، کرکٹ میچ دا، کبوتران دی بازی دا، گھوڑیاں دی باج دا، ککڑاں دی لڑائی دا، اسالے ثواب دے لڑکی کوئی ہے جوڑ؟ اسی کرنے ہیں جی کوئی نہ، یہ فلاں مرحوم واسطے ایک کبوتران دی بازی لگ رہی ہے، فلاں مرحوم واسطے والی بال دا ٹورنامنٹ ہو رہی ہے، اور قبر دے وچ اور جتنے والی بال والے مار دینے نا قبر وچ اتنیاں ڈبل پیندیاں ہونیاں نے، یا جتنیاں کرکٹ دیاں شاٹاں لگ دیاں نے نا اتنیاں پیندیاں ہونیاں نے، او روندہ ہونا ہے وہ تسا مگروں کی کر لیا، کس پاسے شروع ہو گئے ہو، او تسا اللہ دا قرآن نہیں پڑھیا، سونے نبی دا فرمان نہیں پڑھیا، تسی والی بال دے ٹورنامنٹ کران لگ پے ہو۔ اس کیا میری بچی تو کیڑے کمہ مگر پہی ہے، تیرا باپ عذاب قبر وچ گرفتار ہے۔ اس طرح کیتا، دو ہاتھاں نال پانی پڑیا تے او دے ال سٹیا بندے ال، تے اس کیا اے پانی اسالے ثواب ہے، اے میرے باپ واسطے اسالے ثواب ہے۔ اس پانی سٹیا، اس نہر دے کنارے ایک جانور دا گھر سی، او پانی تو ڈردا باہر نہیں سی نکلدا کہ میں باہر نکلیا میں پانی چ ڈوب نہ جاواں، روڑ نہ جاواں، مینوں کو بندہ نہ پھاڑ کے لے جائے، پیاس دی شدت دی وجہ تو اس منہ اڈیا سی جدا اس پانی سٹیا، پانی او دے گھر چ داخل ہویا، قدرتاً اور اتفاقاً پانی او دے منہ چ پیا، او دی پیاس بجھ گئی، او دے دل چ دعا نکلی، ربا جس مینوں پیایا اس سے کرم فرما۔ دوجے دن اس بندے خواب وچ پھر ویکھیا کہ او دا دوست جنت دی سیر کر رہا ہے، جنت وچ ٹہر رہا ہے، اس کے کل تے عذاب چ مبتلا سا تے اج جنت، اس آکھیا
میری بچی نے جڑا پانی سٹیا سی نا وہ ایک پیاسے دی پیاس بجھ گئی سی، کسے دے کم آ گیا سی، کسے دی بلائی، کسے دی خیر، کسے دی اچھائی جیڑی ہوندی ہے مالک اتنا کرم فرماندا ہے۔ او دا کیا او دے کم آ گیا سی، او جانور نے دعا کیتی ہے، مالک نے میری بچی نو بھی توبہ دی توفیق عطا فرما دیتی ہے، مینوں بھی بخش دیتا ہے۔ جا ہون جا کے دیکھ میری بچی ساری رات گزر گئی ہے، کدی او دا سر سجدے وچ ہوندا ہے، کدی او رکوع وچ۔ تو اللہ نے فرمایا، اللہ دے محبوب نے فرمایا قریبی رشتہ داراں دے نال، یتیماں دے نال، مسکیناں دے نال، بیماراں دے نال، مسافراں دے نال، جانوراں دے نال حسن سلوک کرو دے مالک بخشش دا پروانہ عطا فرمائے۔ شیخ الاسلام خواجہ محمد قمرالدین سیالوی رحمہ اللہ تعالی تونسا شریف اپنے پیر خانے تو واپس آ رہے سن، جس وقت تقریباً 100-150 کلومیٹر سفر کر لیا، جڑے پچھلی سیٹ تے دو بندے بیٹھے ہیں اونا دے وچوں کسے دی آواز بلند ہوئی اور پھر وہ دووے آپس دے وچ ہسے کسے گل تو۔ آپ نے پیچھا موڑ کے فرمایا سنگیاں ہو ہس دے کیوں ہو پہ، خیر کیوں ہس دے ہو پہ؟ اونا چو ایک نے کیا جناب اے جیڑا تونسا شریف تو سا فروٹ خریدیا ہی نا اے دے ویچے کیڑا آ گیا ہے۔ کی آ گیا ایک کیڑا، اے ہون بار بار شاپر چو باہر نکل دا ہے، پھر شاپر دے ویچ داخل ہو جاندہ ہے، باہر نکل دا ہے، پھر داخل ہو جاندہ ہے، اے جدو نس کے باہر نکل دا پھر جاندہ ہے، اے دی اس سپیڈ تو ساڑھا سا نکل گیا ہے۔ گل سنڑی ہے ایسی کوئی نہ، کیڑے دی گل تو اس دین پہ، لیکن سامنے جڑا بندہ بیٹھے آسی وہ تیرے اور میرے ذہن دا اور سوچ دا مالک نہیں سی، اس اللہ دا قرآن پڑھیا بھی سی، پڑھایا بھی سی، عمل بھی ہے۔ فرمایا گڈی روک دو، گڈی روک دیتی گئی، جناب کی ہوئے ہے؟ فرمایا ایک کیڑا اپنے ہاتھوں جدا ہو گیا ہے، اپنے ہاتھوں دور ہو گیا ہے، اس واسطے تو اور میں کسے دی پریشانی ویکھ کے، کسے دی پریشانی ویکھ کے طنز کرنے ہیں، کسے نو مصیبت زدہ ویکھ کے اپنا روب جمانے ہیں۔ مالک تے ویکھ رہا ہے، اللہ تے ویکھ رہا ہے، پورا پینڈ ہس رہا ہے، ہس رج کے ہس، مذاق اڑا رج کے اڑا، تو ایک جڑا مذاق اڑا میں دا پورا پینڈ تیرا مذاق اڑا دے۔ اے نہ بول جاویں وہ میں کر لیا تے مینوں کیڑا کسے کو جاکھنا ہے، وہ ویندا پیا۔ آپ نے فرمایا گڈی پیچھے لے جاؤ، عرض کیتی جناب 150 کلومیٹر آ گیا۔ فرمایا قیامت والے دن رب نے پوچھ لیا قمرالدین اس کیڑے نے کی جرم کیتا سی جیڑا اینو اے دے گھر دیاں تو اتنی دور لے گیا تھا، میں کی جواب دوں؟ میرے کول اوتھے جواب نہیں ہو سکتا، میں اوتھے جواب نہیں دے سکتا۔ واپس پرتے اور جتھوں فروٹ خریدیا سی کیڑا اوتھے رکھ کے عرض کیتی سونیا گواہ ہو جا، قمرالدین نے صرف
لگیا کمرو دین طرح. تو میرے بھائیوں، رمضان المبارک دس بابرکت اور آخری جمعہ دا یہی پیغام ہے کہ جتھے سا نمازاں پڑھیاں نے، روزے رکھے نے، تراویحاں پڑھیاں نے، صدقہ و خیرات کیتا ہے، اوتھے اے بھی سوچنا ہے کسے دوں اساں تانگ تے نہیں کیتا، کسے دا دل تے نہیں دکھایا، کسے تے ظلم تے نہیں کیتا. اگر کیتے ہیں تے اس دی بھی معافی مانگ لویے. اللہ رب العزت حضور علیہ الصلوۃ والسلام دے صدقے ساڈے حال تے کرم فرمائے. والحمدللہ رب العالمین.